ورپسې دویم ملګری حضرت مولانا مفتی محترم امیر جماعت صاحب مدیر جامعہ او محترم جناب عطا الرحمن صاحب مدیر جامعہ رحمانیہ درگئی اغیر دی پوزیشن ہولڈر ہوتا انعامات پخپل لاس باندې ورکی مولانا مفتی حسین احمد ولد محمد حکیم باجوڑ دریم پوزیشن اغسطے دے مولانا مفتی محمد سعید اللہ ولد محمد شفیع اللہ ضلع بنیر پدور حدیث کی اولنے پوزیشن اغسطے دے حضرت مولانا محمد ذہین ولد محمد امین ضلع دیر بالا دویم پوزیشن اغسطے دے حضرت مولانا شاہد اللہ ولد سراج الرحمن ضلع شانگلہ دریم حضرت مولانا عطا الرحمن ولد شیر خان ضلع مردان وما درجہ کی وڑا دورہ کی اولنے پوزیشن اغسطے دے اویس احمد دورانی ولد رفیق احمد ضلع دیر بالا دویم پوزیشن اغسطے دے ارشد علی ولد فیض محمد ضلع دیر بالا حالن ضلع مردان کی اسی گیا دریم پوزیشن اغسطے دے ذاکر اللہ ولد محمد اسحاق ضلع مردان شپگم درجہ کی اولنے پوزیشن دے محمد